السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفی والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين واجب الاحترام سامعین محترم، اللہ رب العالمین دے حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام سید الرسل امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ رب العالمین دا بہت احسان ہے کہ جس مالک نے اپنی خاص توفیق دے نال سانو اپنے باغ اور مسجد دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ دعا فرماؤ اللہ پاک ساری حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ آج دا اے عظیم الشان فضائل
حرمین شریفین کانفرنس پروگرام ساڑھے محترم بھائی محترم جناب محمد مشتاق امین صاحب حافظہ اللہ تعالی و ماشاءاللہ ایک سعادت اور بابرکت سفر دا ارادہ رکھ دے نے تو اس حوالے دے نال انہوں نے اس پروگرام دا انعقاد کیتا۔ دعا فرماؤ اللہ پاک انہوں دے ارادے نو پائے تکمیل تک پہنچائے، اللہ پاک سفر آسان فرمائے اور نیکی اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اور میرے محترم بھائی خطیب پاکستان قاری القرآن حضرت مولانا قاری محمد تنویر شاکر صاحب حافظہ اللہ تعالی اور دیگر جماعتی احباب بزرگ عالم دین فضیلت الشیخ حضرت مولانا محمد ادریس عتیق صاحب حافظہ اللہ تعالی انہاں دی محبت اور شفقت کہ جنہاں نے اس طالب علم نو تو صحباب دے نال ہم کلام ہون دا موقع عطا فرمایا۔ فضائل حرمین شریفین کانفرنس دے اندر تسی احباب ماشاءاللہ بڑی محبت دے نال تشریف فرما ہو۔ رب العالمین نے سب نالوں پہلے کر جو اپنی عبادت واسطے بنوایا او دا نام بیت اللہ، اور اللہ ذوالجلال والی کرام نے اس کارنوں بڑیاں شانہ بڑا مقام اور مرتبہ عطا فرمایا۔ اللہ ذوالجلال والی کرام دا ایسا بابرکت کار ہے کہ اینو تعمیر بھی نبیہ نے کیتا اور اے دی حفاظت اے دی صفائی ستھرائی دیاں ذمہ داریاں بھی اللہ ذوالجلال نے اپنے انبیاء دیاں لگائیاں، اور اللہ ذوالجلال والاکرام اپنے پیاریاں نو اس گھر دیاں زیارتاں نصیب فرماندے نے۔ بڑا قسمتاں والا اور بڑے مقدراں والا انسان ہے کہ جنہوں اللہ ذوالجلال والی کرام اپنے گھر دا حاضری دا موقع نصیب فرما دین، اپنے گھر دی زیارت دا موقع نصیب فرما دین، اور ایسا گھر ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام انہاں دے کولوں اپنے گھر دی تعمیر فرمائی، اور پھر اعلان فرمایا۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن ذرا محبت دے نال سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے بسم اللہ الرحمن الرحیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ ذوالجلال فرماندے نے میرے محبوب علیہ السلام نے اپنی زبان نبوت جو اعلان فرما دے اور ان اول بیت وضع للناس
اللہ ذوالجلال والاکرام نے اپنی عبادت واسطے سب نالوں پہلے جڑا گھر تعمیر فرمایا وہ اللہ ذوالجلال والاکرام نے بیت اللہ نو بنایا، لوگاں دی ہدایت دا مرکز بنایا، لوگاں واسطے عبادت دی جگہ بنایا، اور ایسا اللہ ذوالجلال والاکرام دا کار ہے کہ جدے واسطے اللہ ذوالجلال دے انبیاء دعا کر دے گئے۔ ماشاءاللہ، اہلا و سہلا مرحبا فضیلت الشیخ استاد العلماء مناظر اسلام حضرت مولانا مفتی عبد الرحمن شاہین الاسری حافظہ اللہ تعالی الحمدللہ استاد محترم تشریف لے آئے نے، اور تھوڑی دیر تو بعد انشاءاللہ استاد محترم دا خطاب ہوئے گا۔ سارے ساتھی دل جمی دے نال تشریف رکھو۔ اللہ ذوالجلال والاکرام دا کر بیت اللہ جدے واسطے رب العالمین دے پیغمبر نے دعاواں فرمائیاں، جناب ابراہیم علیہ السلام اللہ ذوالجلال دے کر بیت اللہ اور مکہ واسطے کی دعاواں فرما رہے ہیں۔ فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ۔ اللہ ذوالجلال دے پیغمبر دعاواں فرما رہے ہیں کہ اللہ مکے دے اندر جڑے رہن والے نے مکے دے باشندیاں نو پھلاں دے نال رزق عطا فرما دے، اور مکے نو امن والا، امن دا گہوارہ بنا دے، امن والا شہر بنا دے۔ اور اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیغمبر دیاں دعاواں نو قبول فرمایا۔ پھر اللہ ذوالجلال والاکرام نے ایسا خوبصورت مکے نو بنا دیتا، ایسیاں برکتاں والا، ایسیاں رحمتاں والا شہر بنا دیتا کہ اللہ ذوالجلال دی قسم آج حاجی جاندے نے، عمرہ کرن والے جاندے نے، ایسے ایسے پھل اتھوں مل جاندے نے، پوری دنیا دا چکر لگایا او میسر نہیں آندے۔ اے دعاواں جناب ابراہیم علیہ السلام دیا، اور اللہ ذوالجلال دے جتنے نبی آئے نے بیت اللہ دے نال تعلق رکھنے والے، بیت اللہ دے نال محبت پیار کرنے والے، اللہ ذوالجلال دے گھر دے نال بڑیاں محبتہ کر دینے۔ اور ایک اور دعا جناب ابراہیم علیہ السلام نے فرمائی، فرمایا ربنا وابعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ ذوالجلال دے پیغمبر دعاواں فرما رہے ہیں، اللہ تیرا گھر بیت اللہ سی تعمیر کر دیتا، اور اس گھر واسطے ایک امام دا بندوبست فرما دے، اس گھر واسطے خطیب دا بندوبست فرما دے۔ اے میرے پیارے خلیل جی کس طرح دا امام چاہیدہ، کیسا اس گھر واسطے مبلغ دے خطیب چاہیدہ۔ جناب ابراہیم علیہ السلام نے جس صفات دے نال دعاواں فرمایا، فرمایا ربنا وابعث فیہم رسولا من انفسہم، اللہ ایسا رسول مبعوث فرما دے جیڑا انہاں دیاں جاناں وچوں ہوئے، مکے دا رہن والا ہوئے، تے تیرے قرآن دیاں تلاوتاں پڑھ پڑھ کے انہاں نوں سنائے،
تیریاں نشانیاں انہاں دے سامنے بیان کرے وَيُزَكِّيهِمْ تے انہاں نو پاک کرے تزکیہ کرے اور اللہ ذوالجلال والاکرام نے پھر وہ پیغمبر مبعوث فرمایا کہ جنہاں نے آکے بیت اللہ نو آباد کر دیتا بیت اللہ دے نال محبتاں بالیاں نے اللہ ذوالجلال والاکرام دے قرآن دیاں تلاوتاں کر دینے کدے بیت اللہ دے اندر آگے اللہ ذوالجلال والاکرام دا قرآن پڑھ دینے کدے اللہ دیاں تسبیحات بیان کر دینے اور کون میرے پاک پیغمبر علیہ السلام جے کیسیاں محبتاں بیت اللہ دے نال میرے پیغمبر دیاں اج ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام نے بیت اللہ نو مخاطب فرمایا اور آقا فرما دینے بیت اللہ سب نالوں بہترین جڑی جگہ اللہ ذوالجلال والاکرام ساریاں جگہ دے نالوں زیادہ محبوب ہے او بیت اللہ تیری جگہ جس جگہ تے اللہ ذوالجلال نے تینوں نصب فرمایا اے جگہ اللہ ذوالجلال والاکرام بھی پسند فرما دینے اور میں محمد نو بھی اس جگہ دے نال بڑا پیار ہے بیت اللہ اگر تیرے رہن والے منو مجبور نہ کر دے تے کدے بھی میں تینوں چھڑ کے نہیں سی جانا اینیاں محبتاں اللہ ذوالجلال والاکرام دیاں بیت اللہ دے نال نے اللہ ذوالجلال دے پیغمبر دیاں محبتاں بیت اللہ دے نال نے اور دعا کریا کر اللہ منو تینوں میں بیت اللہ دی حاضری نصیب فرما دے تے بابا جی نے سندازے نال دعاواں کیتیاں اللہ مدت گزریا سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کردا اللہ مدت گزریا سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کردا اللہ تیرے کر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کردا اللہ میرا جی کردا میرا دل گردا سبز گنبد اکھیاں دے وچ پھردا تے جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ لگان نو جی کردا تے اللہ صفا مروہ تیرے شاعر نے اینا دعا وچ منگے آئے شاعر نے تے اما ہاجرہ وانگوں بے صبری نالے پھیریاں پان نو جی کردا تے اللہ جدوں فارغ ہو جا میں حج کر کے تے طواف بھی کر لا جی پر کے اللہ جدوں فارغ ہو جا میں حج کر کے تے طواف بھی کر لا جی پر کے پھر پلہ چک کے کعبہ دے سینے تو سینہ نال لگان نو جی کردا اللہ میرا جی کردا میرا دل کردا سبز گنبد اکھیاں دے وچ پھردا میرے پاک پیغمبر علیہ السلام اللہ دے کر بیت اللہ دے نال بڑیاں محبتاں کر دینے بڑا پیار کر دینے آج میرے پاک پیغمبر علیہ السلام ایک ایسا وقت بھی آیا کہ مکے والیاں نے بیت اللہ دے وچوں نکلن تے مجبور کر دیتا مکہ چھڑن تے مجبور کر دیتا تے راہ دیاں طریقیاں دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام آج بیت اللہ نو الوداع کہہ کے جا رہے ہیں
تے میرے پاک پیغمبر علیہ السلام اللہ ذوالجلال دی قسم ہے جس علاقے دے اندر انسان دا بچپن گزریا ہوئے نا جتھے انسان دا لڑکپن گزریا ہوئے جتھے جوانی دے چاند ایام گزرے ہونا اونا گلیاں دے ککھا نال بھی انسان نو پیار ہویا کردہ آقا علیہ السلام دا بچپن مکے دیاں گلیاں دے اندر آپ دا لڑکپن مکے دیاں گلیاں دے اندر تے جوانیاں بھی مکے دے اندر گزر چکیاں نے اور مکے والیاں نے مکہ چھڑن تے مجبور کر دیتا انجرات دیاں تاریکیاں دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام مکے نو الوداع کہہ کے جا رہے ہیں تے آقا علیہ السلام نے مکے نو مخاطب فرمایا آقا فرما دینے بیت اللہ تیرے نال محبتاں تے بڑیاں نے پیار تے بڑا سی لیکن تیرے رہن والیاں نے مینوں تیرے تے نکلن تے مجبور کر دیتا تینوں جدا ہون تے مجبور کر دیتا تینوں چھڑن تے مجبور کر دیتا بیت اللہ اگر مینوں نکلن تے مجبور نہ کر دے میں ساری عمریں تیرے نال گزار دیندا اور ایتھے بابا جی نے انداز دے نال ترجمہ کیتا اوے چاندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں رب دی توحید دیاں کردا وازاں میں تے لوکاں دے کنی باندا نیک آوازاں میں پر تیری اولاد ناہی نیک خمیر دی چوک حبیب والی میرے پاک پیغمبر علیہ السلام اج بیت اللہ نو الوداع کہہ کے جا رہے ہیں تے نظراں مڑ مڑ کے بیت اللہ دے بہ رہیاں نے آقا علیہ السلام دی آنکھاں جو آنسو نے اوے مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں چک لیاں اللہ ایتھوں رزق دیاں ٹیریاں ہن کرساں پھر زیارتاں تیریاں رب نو معلوم ساری بات تقدیر دی چوک وسندی ڈٹھی میرے پاک پیغمبر علیہ السلام بیت اللہ دے نال محبتہ کرن والے بیت اللہ دے نال پیار کر دے رہنے اور اسے واسطے اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ ذوالجلال تو دعا ہے کہ اللہ سن سب نو بیت اللہ دی حاضری نصیب فرمائے اللہ روضہ رسول دیاں زیارتہ نصیب فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ